پورے ملک وچ بجلی دی طویل لوڈ شیڈنگ، پشاور وچ مظاہرین نے موٹروے بند کر دتی، وزیر اعظم نے اجلاس طلب کر لیا۔ پشاور وچ بجلی دی لوڈ شیڈنگ دے خلاف عوام نے احتجاج کیتا۔ احتجاج وچ مظاہرین نے موٹروے M1 بند کر دتی، جس نال سڑک تے گڈیاں دی لمبیاں لائناں لگ گئیاں۔ مظاہرین نے مذاکرات واسطے حکام دے آن تک سڑک کھولن توں انکار کردیاں ہویاں کہیا کہ لوڈ شیڈنگ دا دورانیہ ناقابل برداشت حد تک ودھ گیا ہے۔ دوسری جانب ملک دے چھوٹے وڈے شہراں وچ بجلی دی طویل بندش دی وجہ توں عوام پریشان ہے۔ کراچی دے بعض علاقیاں وچ ادھی رات توں بعد لوڈ شیڈنگ دا سلسلہ جاری ہے۔ دوجی طرف کیسکو نے کوئٹہ وچ لوڈ شیڈنگ دا دورانیہ 8 توں 10 گھنٹے کر دتا، جدکہ تربت، سبی، نصیر آباد تے جعفر آباد سمیت ضلعی ہیڈکوارٹرز وچ 12 گھنٹے دی لوڈ شیڈنگ کیتی جا رہی ہے۔ 28 مئی پاکستان دے جوہری تجربات دی تاریخی کامیابی دی یاد دلاندا اے۔ پاک فوج دے شعبہ تعلقات عامہ، ISPR دے مطابق ایہہ اہم دن 1998 وچ پاکستان نے جوہری تجربات دی تاریخی کامیابی دی یاد دلاندا اے۔ اس دن کامیابی نال ڈیٹرنس قائم کیتی گئی تے خطے وچ طاقت دا توازن بحال کیتا گیا۔ ISPR نے کہیا کہ مشکلات دے باوجود شاندار کارنامے وچ اپنا حصہ پان آلیاں نوں مسلح افواج خراج تحسین پیش کردی اے۔ مسلح افواج تے قوم ان تمام لوکاں دی غیر متزلزل لگن تے قربانیاں نوں خراج تحسین پیش کردی اے۔ ISPR دا کہنا سی کہ خواب نوں تعبیر دین دے لئی زندگیاں وقف کرن والے سائنسدان تے انجینئرز تعریف دے مستحق نیں۔ تاریخی تے اہم دن تے مسلح افواج نے مادر وطن دے دفاع تے خودمختاری سمیت علاقائی سالمیت دے تحفظ، ملکی سلامتی نوں ہر قیمت تے یقینی بنان دے عزم دا اعادہ کیتا۔ آئندہ مالی سال دا وفاقی بجٹ 7 توں 9 جون دے درمیان پیش کرن دی تجویز۔ پارلیمنٹ the budget اجلاس 5 جون نوں بلان دی تجویز ہے تے نئی مالی سال the budget 7 جون نوں قومی اسمبلی وچ پیش کیتا جائے گا۔ ذرائع دا کہنا ہے کہ وزیر اعظم شہباز شریف دے دورہ چین دے پیش نظر بجٹ اجلاس دی تاریخ وچ ردوبدل دا امکان ہے۔ ذرائع دے مطابق متبادل آپشن دے طور تے بجٹ 8 یا 9 جون نوں پیش کرن دی تجویز ہے۔ قومی اسمبلی وچ پیش کرن توں پہلے قومی اقتصادی کونسل تے وفاقی کابینہ بجٹ دی منظوری لتی جائے گی۔ 1 جون توں بارشاں دی پیش گوئی، بالائی علاقیاں وچ لینڈ سلائیڈنگ تے ندی نالیاں وچ طغیانی دا خدشہ۔ ترجمان NDMA دا کہنا ہے کہ متعلقہ اداریاں نوں ممکنہ بارشاں تے آندھی توں محتاط رکھن لئی الرٹ جاری کر دتا گیا ہے۔ بالائی علاقیاں وچ لینڈ سلائیڈنگ تے ٹریفک دا نظام متاثر ہو سکدا ہے، جدکہ مقامی ندی نالیاں وچ طغیانی دا خدشہ ہے۔